نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جس بندے نو صبح دی نماز نصیب ہو گئی ہے او دے اندر ظہر تک اگر کسی کو کوئی گناہ ہونے او دی برکت دے نال ظہر تے اسے فجر دے درمیان دے اندر جتنا وقت آتا ہے وہ سارا نیکی دے اندر گزر جاندا ہے او دے گناہ معاف اللہ کر چھوڑدا ہے عبادت دے اندر گزر گیا وقت ظہر کو اثر تک اگر کوئی کمی تے کوتاہی ہے کسے کو گناہ ہویا ہے اللہ اس دھل دیندا تے معاف کر دیندا ہے او دا ظہر کو اثر تک وقت جڑا ہے وہ اللہ دی عبادت دے اندر گزر گیا وقت تو مغرب کولوں عشاء تک وقت ہے کسی دے کوئی گناہ تے گناہ معاف ہو گئے انہاں دے اندر وقت ہے کہ سارا وقت او دا عبادت دے اندر گزر گیا وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا عشاء دی نماز بندے نصیب ہو گئی ہے وہ تو سنتا رہی ہے صبح دی نماز جماعت دے نال نصیب ہو گئی ہے وہ ساری رات ستا رہندا ہے تو دے سو مسلمانوں نے اللہ عبادت دے اندر لکھوا چھوڑدا ہے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترمین مکرمین سامعین بزرگوں بھائیوں پیچھے کافی دو ترے رکوع کولو عدت طلاق رضاعت دے مسائل بیان فرمایا اس کو پہلے امور مصلحہ دا اللہ نے بیان فرمایا معاشرت نو بیان فرمایا اب رب تعالی نے پھر امور مصلحہ نو بیان فرمایا انہوں دے وچوں درمیان دے اندر نماز نو بیان فرمایا اس کو اگلی آیت دے اندر بھی پھر انہاں لوگاں تذکرہ ہے کہ دنیا تو رخصت ہو جاون اپنی بیویاں چھوڑ جاون تو دی عدت دا تذکرہ فرمایا متوفی عنہا دی عدت دا اور درمیان دے اندر اللہ نے نماز دا تذکرہ فرمایا یا ان سمجھو کہ پیچھے اللہ نے فرمایا حقوق العباد دا تذکرہ فرمایا اب رب تعالی نے حقوق اللہ دا تذکرہ فرمایا یا پیچھے فرمایا وَلَا تَنْسَوُا الْفَضْلَ بَيْنَكُمْ اس سے آیت کو پچھلے آیت دے آخر ٹکڑے دے اندر فرمایا وَلَا تَنْسَوُا الْفَضْلَ بَيْنَكُمْ اپنی فضیلت نو اور اصلاح نو نہ بھولو یعنی وہ دے اندر آپس دے اندر اتفاق اتحاد دے نال رہنا ہے اور ایک دوسرے دوتے زیادتی نہیں کرنی صلہ رحمی کرنی ہے رب تعالی نے بیان فرمایا کہ اپنی جان دا خیال کرنا ہے تو فرمایا آپس دا خیال کرنا ہے اب فرمایا کہ اپنی جان دی بھی اصلاح کرنی ہے اپنی جان دا بھی خیال کرنا ہے بھولنا نہیں ہے اور پچھلی آیت دے اندر بیان فرمایا کہ اگر عورتیں تسے طلاق دیو تو اس وقت دے سکتے ہو اگرچہ کراہتن ہے
نامک پسندیدہ عمل ہے طلاق دینا کسی صورت دے اندر بھی بھر جواز ہے کہ اللہ فرمایا اگر تساں انہاں عورتوں طلاق دیو جنہاں نے تساں ہاتھ نہیں لایا جے تک انہاں دا مہر وغیرہ مقرر نہیں ہویا لا جناح علیکم ان طلقتم النساء ما لم تمسوهن او تفرضوا لهن فریضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين۔ تو اب رب تعالی نے بیان فرمایا کہ کوئی کمی کوتاہی ہوندی ہے تو خیال کری ہے کہ نماز پڑھو، نماز دے نال دا کفارہ ہو جاندہ ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی بیان فرمایا کہ بندہ وضو کرتا ہے، نماز پڑھتا ہے، وہ گناہ دا کفارہ ہوندا ہے۔ اور دوسرے مقام تو خود قرآن مقدس نے بیان فرمایا ان الحسنات یذہبن السیئات، یہ نیکیاں کرو، نیکی دے نال تواڈے گناہ دا کفارہ بن جاندا ہے، یہ نیکیاں گناہ نو مٹا چھوڑ دیاں نے۔ تو درمیان دے اندر اس بندے دی اللہ خود اصلاح فرمائی ہے، یا سمجھو کہ پیچھے اللہ نے احکامات بیان فرمائے عورتیں دے متعلق، اور اگے بھی اللہ نے بیان فرمائے، پھر اگے اس کولو وقت جہاد دا تذکر آ گیا ہے۔ اللہ فرمائے ان احکامات دے اندر اپنے اولاد اور اپنی بیوی بچے دے اندر آ کے، اپنے مال دے اندر، کاروبار دے اندر آ کے خیال کرنا نہ ہوگا کہ نماز کو غفلت ہو جائے۔ تو اللہ فرمایا نہیں اج نہ کرے، یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ فرمایا کیا تو نے دساں خیال کری ہے، یا ایھا الذین آمنوا ایماندارو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، کہ تو غفلت دے اندر نہ سٹ دے تھوڑا مال تے تہاڈی اولاد، خیال کرے انہوں نے پیچھے اپنا گھاٹا تے نقصان نہ کر پاوی ہے۔ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون، جڑا اس طرح کرسے تو اس نے اپنا نقصان کیتا ہے، اپنا گھاٹا کیتا ہے۔ تو فرمایا خیال کریے، یاد دلانے واسطے اللہ نے درمیان دے اندر نماز کا تذکرہ فرمایا ہے اور نماز وسطیٰ کا تذکرہ فرمایا ہے۔ فرمایا تمام نمازیں کا خیال کرنا ہے اور انہوں نے اتنے ہمیشگی کرنی ہے، وقت دے اتنے پڑھنا ہے، لیکن خاص کر فرمایا درمیانی نماز اس اندر اختلاف ہے مفسرین دا، محدثین دا، کہ کیڑی نماز ہے، کوئی صبح دی آدھے نے، کوئی ظہر دی اثر، پر ہر کے اپنے اپنے قول نے۔ جمہور علماء کے نزدیک جو صحیح قول ہے وہ ہے کہ وسطیٰ نماز کو مراد اثر دی نماز ہے، کیونکہ 5 نمازیں دو پہلے ہو گئے، دو بعد دے اندر ہو گیا، مغرب عشاء تے صبح دی تے ظہر دی، درمیان دے اندر وسطیٰ نماز جو اثر دی نماز ہے۔ اور عقل نو بھی لگتی ہے، حدیث دے اندر بھی آیا کہ غفلت دا ٹائم ہوندا ہے، ہر بندہ اپنے کام سمیٹن دے اندر ہوندا ہے، دکاندار اپنی دکانداری دے بند کرن دے اندر، کاروباری اپنے کاروبار دے سمیٹن دے اندر، اور دوسرے طریقے سب کچھ جو ہے اس وقت آخری وقت دے اثر نو ایسا وقت ہوندا ہے اپنا کام سمیٹن دے اندر ہوندے نے۔ تو اللہ فرمایا خیال کرے اسے مال دے اندر سمیٹن دے اندر اور اسے اپنے اولاد دے اندر ہر چیز غفلت دے اندر نہ آ جاوی ہے، اس وقت دی نماز چھوڑنا نہیں، یہ خاص کر خیال کرنا ہے، کیونکہ غفلت دا ٹائم ہے، نماز کو غفلت نہیں کرنی۔ اور حدیث پاک دے اندر آیا جڑا اثر نماز وسطیٰ نماز میں چھوڑ دیندا ہے وہ اتنا نقصان ہے کہ سارا مال ادا ختم ہو جائے، سڑ جائے، جل جائے، ختم ہو جائے، وہ اولاد ختم ہو جائے، سب کچھ وہ ختم ہو جائے، اتنا وہ نقصان نہیں جتنا اثر دی نماز دے چھوڑن دا نقصان ہے۔ اللہ نے درمیان دے اندر انسان نو آگاہ فرمایا ہے، ہوشیاری بھی کھاونی ہے کہ خیال کرنا نماز دی محافظت کرنی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا سب کو افضل عمل کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز کو افضل، فرمایا نماز اپنے وقت دے اوتے پڑھنا یہ افضل عمل ہے۔ پھر اس کو بعد فرمایا اس کو بعد جہاد ہے۔ پھر پوچھا گیا فرمایا اس کو بعد اپنے والدین دی اطاعت فرما برداری ہے۔ اس نے بیان کر دیا اللہ دے قرآن نے کیا بیان فرمایا دیکھو قرآن دے اندر، حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین، حافظوا علی الصلوات
محافظت کرنی ہے سب نمازیں دی سارے نمازیں نو خیال کرنا ہے پابندی کرنی ہے حافظوا علی الصلوات حفاظت کرنی ہے پہ نمازاں دی والصلاۃ الوسطی اور خاص کر فرمایا ایسی نماز جو درمیانی نماز ہے اس کا خاص کر خیال رکھنا ہے وقوموا للہ قانتین فرمایا قوموا للہ قانتین کھڑے ہو گئے کرو اللہ واسطے قانتین اس دی فرما برداری کرن واسطے قانتین دا معنی خاشعین دے نال بھی مفسرین نے کیتا ہے یعنی خشوع تے خضوع دے نال نماز پڑھنی ہے صحابہ فرمیندے نے کہ اساں اس حکم دے آمن کولو پہلے قوموا للہ قانتین دے انہاں لفظاں کولو پہلے اساں آپس دے اندر نماز دے اندر گل بات کر لیندے سن اگر کوئی کسی نو کوئی لوڑ تے ضرورت ہوندی تے اشارہ بھی نال کر سکدے سن اور آپس دے اندر گل بات بھی ہو جاندی ہے لیکن جس وقت آیا قوموا للہ قانتین اللہ دی فرما برداری کرو قانتین کل مراد خاموشی تے سکوت ہے چپ کر کے خاموشی دے نال بڑے احترام دے نال بڑے ادب دے نال اور بڑے خشوع تے خضوع دے نال نماز پڑھنی ہے او دے اندر بولن دی اجازت نہیں ہے او دے اندر کوئی چیز کھاون دی اجازت نہیں ہے او دے اندر کوئی اشارہ کرن تک دی اجازت نہیں ہے جدو یہ حکم آیا وقت صحابہ کرام فرماندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عمر فاروق دے بارے دے اندر ہوندا ہے صحابہ کرام فرمائیں جدو نماز دی انہاں دی حالت ہوندی ہے اتنا خشوع تے خضوع دے نال نماز پہ پڑھدے ہوندے نے انج معلوم ہوندا ہے کہ سکی لکڑ کھلوتی ہے جس طرح کوئی پرندہ کے بیٹھ جاوے سراں دے اوتے تے انہاں نوں کوئی پتہ کوئی نہیں کہ ساڈے اوتے کوئی بیٹھا ہے کہ کوئی نہیں بیٹھا اتنا خشوع تے خضوع اللہ دی یاد دے اندر کھلوتے نے ہر چیز انہاں نوں بھول گئی ہے اس وقت اگر دل دے اندر ہے تو صرف اللہ دی ذات ہے اللہ دی یاد کیونکہ اس وقت گلاں باتاں اللہ دے نال پی ہوندیاں اللہ فرماتا جدوں میرے نال گل پئی ہوندی ہے میرے علاوہ کسے نال گل کرنی کوئی نہیں ہے کسے ہور پاسے تہاڈا دماغ نہیں جانا چاہیدا ہور پاسے تہاڈا دل نہیں لگنا چاہیدا ہور کسے نال گل نہیں کرنی جدوں گل میرے نال ہوندی پئی ہے تو اس وقت کھاونا بھی نہیں پیونا بھی نہیں اس وقت بولنا اشارے نہیں کرنا خشوع تے خضوع دے نال اللہ دی عبادت کرنی ہے یہ جی اہم عبادت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جس طرح کے بندہ 5 وقت دی نماز دی مثال دے کے فرمایا کسے بندے دروازے سامنے نہر ہوئے اور اس وقت 5 وقت دا بندہ غسل کرے او دے جسم دے اوتے کوئی میل تے کچیل نہیں رہ سکدی فرمایا 5 نمازیں دی مثال اللہ دے پیغمبر دے نہر نال دتی کہ نہر دے اندر غسل کرن دے نال بندہ پاک تے صاف ہو جاندا ہے 5 وقت دی نماز پڑھن والا بندہ اللہ دے کاغذاں دے اندر یہ دھل جاندے تے پاک تے صاف ہو جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جس بندے نو صبح دی نماز نصیب ہو گئی ہے او دے اندر ظہر تک اگر کسی کو کوئی گناہ ہوئے نہیں او دی برکت دے نال ظہر تے اسے فجر دے درمیان دے اندر جتنا وقت ہے او سارا نیکی دے اندر گزر جاندا ہے او دے گناہ معاف اللہ کر چھوڑدا ہے عبادت دے اندر گزر گیا بت ظہر کو اثر تک اگر کوئی کمی تے کوتاہی ہے کسی کو گناہ ہویا ہے اللہ اس نو دھل دیندا تے معاف کر دیندا ہے او دا ظہر کو اثر تک وقت جڑا ہے وہ اللہ دی عبادت دے اندر گزر گیا وقت تو مغرب کولوں عشاء تک وقت ہے کسی دے کوئی گناہ تے گناہ معاف ہو گئے انہاں دے اندر وقت ہے کہ سارا وقت او دا عبادت دے اندر گزر گیا وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا عشاء دی نماز بندے نوں نصیب ہو گئی ہے وہ تو ستا رہیا ہے صبح دی نماز جماعت دے نال نصیب ہو گئی ہے او ساری رات ستا رہندا ہے تو دے سو مسلمان نوں اللہ عبادت دے اندر لکھوا چھوڑدا ہے
اسے جماعت دے نال نماز پڑھن دی اللہ دے پاک پیغمبر نے حکمت دسی آپس دے اندر محبت تے پیار تے الفت پیدا ہوندا ہے آپس دے اندر اجتماعیت پیدا ہوندی ہے آپس دے اندر اتفاق پیدا ہوندا ہے آپس دے اندر اتحاد پیدا ہوندا ہے تا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جدو صف بناونیاں ہیں سیدھی صف ہو بالکل دے درمیان دے اندر کوئی فاصلہ نہ آ جائے فاصلہ ہے تو شیطان دے اندر بڑھ جانا ہے جدو شیطان بڑھ جانا ہے وہ تھوڑے دلوں دے اندر نفاق پیدا ہو جانا ہے فرمایا سیدھی بالکل صف کرو اتنے اللہ پاک خوش ہوندا ہے فرشتے سامنے اعلان کردا ہے وہ فرشتے آدھے آوے انہاں انسانوں پیدا نہ کر اج تک ویکھو امیر ہے تے کٹھا کھلوتا ہے غریب ہیں تے کٹھے کھلوتے ہیں مولوی تے پیر ہیں تے کٹھے کھلوتے ہیں نبی ہیں امتی ہیں تے سارے کٹھے کھلوتے ہیں ویکھو تو صحیح کنجے صاحب بندی کر کے میں اللہ دے سامنے کھلوتے ہیں میں اللہ دی رضا دی خاطر میں اللہ دی عبادتاں پہ کر دینے اس وقت اللہ پاک اس وقت فرشتے سامنے اظہار کردا ہے خوش ہوندا ہے کہ یہ جو بندے ہوتے میں اللہ خوش ہو جائیں عبادت کر کے واپس ہوں دیں تے انہاں دے گناہ دھول کے پاک صاف کر چھوڑنا فَإِنْ خِفْتُمْ فَرِجَالًا أَوْ رُكْبَانًا فَإِذَا أَمِنْتُمْ فَاذْكُرُوا اللَّهَ كَمَا عَلَّمَكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ فرمایا فَإِنْ خِفْتُمْ فَرِجَالًا أَوْ رُكْبَانًا اور جس حالت دے اندر بھی ہو امن دے اندر ہو یا خوف دے حالت دے اندر ہو جس حالت دے اندر بھی ہو نماز نہیں چھوڑنی نماز نہیں چھٹی گئی فَإِنْ خِفْتُمْ فَرِجَالًا اگر تساں خوف دے اندر ہو چاہے دشمن دا خوف ہے مال دے سہومن دا خوف ہے کسی چیز دا خوف تو ہوتے مسلط ہے اگر تساں خوف دے اندر ہو فَرِجَالًا او رکبانا وہ چل دے پے ہو تو چل دے اگر پیدل ہو تاں بھی نماز پڑھ لو فرمایا او رکبانا یا تو سواری دے ہوتے ہو تاں بھی نماز پڑھنی ہے چھوڑنی نہیں ہے لیکن یہ دے اندر اختلاف ہے چل دی ہوئے نماز نہیں بلکہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کھڑے ہو کے اس وقت نماز پڑھے چاہے جس طرح بھی منہ ہے اللہ فرمائے اینما تولوا فثم وجہ اللہ جدے بھی منہ کرو تو میں اللہ رضا تو تسا پا لونا ہے ایسی حالت دے اندر نماز نہیں چھٹی گئی پھر فرمایا فَإِذَا أَمِنْتُمْ فَاذْكُرُوا اللَّهَ كَمَا عَلَّمَكُمْ نماز ذریعہ اللہ دی یاد دا فرمایا جس وقت امن دے اندر آ جاؤ امن دے اندر جس وقت آنے فَاذْكُرُوا اللَّهَ كَمَا عَلَّمَكُمْ وَتَلَّنُ ان یاد کرو جنہیں اللہ نے تو انہوں سکھلایا ہے او دا طریقہ اللہ دے پیغمبر نے دسیا ہے مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ اس طریقے دے عمل کو پہلے تو سننا جان دے آوے جنگ دے موقع دی نماز بھی اللہ دے قرآن نے 5ویں پارے دے اندر بیان فرمائے جو جنگ لگی کھلوتی ہے 2 جماعتاں چا بنو ایک آیا کہ امام دے نال نماز پڑھے 2 رکعتاں پڑھ کے واپس ہو جاوے دوسری جا کے جماعت وہ آ کے دوسری 2 رکعتاں پڑھے وہ تو چلی جاوے وہ آ کے دوسری پڑھے اس طریقے دے نال اللہ فرمیندے نے فَإِذَا أَمِنْتُمْ فَاذْكُرُوا اللَّهَ كَمَا عَلَّمَكُمْ جنگ دے موقع دے ہوتے دشمن دے خوف دے موقع دے ہوتے بھی اس وقت بھی نماز نہیں چھٹی گئی اس طرح نماز پڑھو جی اللہ نے سکھلایا ہے وہ امن دے اندر جس وقت سکون دے اندر آ گئے وہ تو انہیں پڑھو جی محمد کریم نے تو انہوں سکھلایا ہے ربنا آتنا فی الدنیا حسنۃ